بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ 3 سال کے بعد آج ہمارے پاس تشریف لائے ہیں، اہلاً سہلاً مرحبا کہتے ہیں اور ان کے لیے دعا گو ہیں۔ اللہ پاک ان کو صحت والی، ایمان والی اور اعمال صالحہ والی لمبی عمر عطا فرمائے۔ میں دلی طور پہ شکریہ ادا کرتا ہوں حضرت حافظ صاحب کا، لالت کے باوجود تشریف لائے۔ اللہ پاک ان کی زندگی میں زور بیان میں برکت عطا فرمائے۔ میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں شیر اہل حدیث، شیر ربانی حضرت مولانا حافظ عبدالرؤف یزدانی صاحب حافظہ اللہ تعالی۔ ذرا بداری دا ثبوت و نعرہ تکبیر۔ آج جی یہ شیر و مزہ آ گیا، ایک باری پھر نعرہ تکبیر۔ ٹھنڈ پائی تھی یار، رب دا نا قسم اے بغیر سپیکر تو نعرہ تکبیر۔ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت مسلک اہل حدیث حضرت حافظ عبدالرؤف یزدانی صاحب۔ فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ۔ وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قال أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قالوا أَقْرَرْنَا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين فمن تولى بعد ذلك فأولئك هم الفاسقون۔ سامعین محترم، وقت دی نزاکت دے پیش نظر میں بغیر کسی تفسیر دے، کسی تمہید دے اپنے برادر حضرت مولانا عثمان ساجد صاحب دی گفتگو تو گل اگے ودانی چاہنا، شروع کرنی چاہنا۔ اور ختم نبوت دے چوکی داراں وچ اپنا نام بھی لکھوانا چاہنا، اور حضرت مولانا عبدالواحد صاحب، حضرت مولانا ظہیر صاحب، حضرت مولانا عثمان ساجد صاحب، حضرت مولانا عبدالعزیز راشد صاحب دی موجودگی وچ ایک گل کرنی چاہنا کہ اے گناہگار، اے فقیر، اے دے بھی بڑیاں دا ختم نبوت دے چوکی داراں وچ نام ہے وے۔ الحمدللہ 1960 دی دہائی وچ ضلع سیالکوٹ دا ایک پنڈ رلیو کے، اس وقت مولانا عبدالحفیظ مظہر صاحب امیر مرکزی جمعیت اہل حدیث سیالکوٹ، او اس بات دے چشمدید گواہ نے، اور اس موقع دے بڑے گواہ امیر جمعیت حضرت پروفیسر ساجد میر صاحب جدوں رلیو کے دے اندر مبالہ ہویا قادیانیاں دے نال،
او مبالغہ کرن والے میرے تایا جی حافظ محمد ایوب صاحب سن. انہاں دے مبالغے تو بعد 1 سال دے وچ او تینوں مرزئی مر گئے اور پروفیسر ساجد میر صاحب سیال کوٹ تو بساں دا قافلہ لے کے اس مبالغے وچ شامل ہوئے اور الحمدللہ ثم الحمدللہ میرے تایا جی 62 سال گزرن دے بعد اج بھی حیات ہیں. اور حضرات میرے بھائی مولانا عبدالعزیز راشد صاحب بیان کر رہے سن کہ آج تو 3 سال پہلے جدو ملتان شہر دے اندر اس فقیر نے قادیانیاں نو للکاریا اور یہ ہوئی ایت پڑھ کے دسیا کہ جڑا ختم نبوت دا منکر ہوئے گا وہ نبی نہیں رہ سکتا تو انہوں مسلمان کی نہ ماننا. انہاں مینوں 3 سال گھر وچ قید کیتا اور میرا تقریر کرنا جمعہ پڑھانا اسٹیج تے آنا بند کیتا. اسے پریشانی دے وچ جتھے میں ایک رات وچ کئی جلسے کردا سا مینوں اج تو 10 ماہ پہلے فالج دا اٹیک ہویا اور میں بیڈ تے ایک مردے دی طرح پیا رہا. اللہ اے تیرا شکر ہے. علامہ شہید دی حضرت گل یاد آئی ارے تم ہم کو پکڑو تم کو ہمارا خدا پکڑے گا. اور یزدانی نو قید کرن والے مگرو لے گئے نہیں آج یہ پھر اسٹیج تے قرآن سنا رہے. تکبیر نعرہ تکبیر شیر ربانی شیر ربانی زندہ ہے یزدانی زندہ ہے یزدانی صاحبزادہ حافظ عبدالرؤف صاحب یزدانی مستق حق کے علی حدیث. افساد پھر گالے تھے کو ہور کر دیا. حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ نے فیصلہ بات تقریر کر دیا ایک گل سنائی کہ دلی دی جامعہ مسجد ہے. اچھا بھائی تسی گفتگو سننا چاہتے ہو کہ نہیں؟ جیڑا گونگا نہیں وہ بولے ذرا سننا چاہتے ہو؟ علامہ شہید فرمایا کر سن خطیب آپ نہیں بولدا انہوں عوام بلاندی تے جے تسی بولو گے تے میں قرآن بھی سناواں گا تے نبی دی شان بھی سناواں. حضرت یزدانی صاحب نے فرمایا دلی دی جامعہ مسجد ہے تے مسجد دا خادم مسجد دی نالی پیا صاف کردا سی تے کولوں ایک کنجری تے او دا یار ننگے او نالی دیاں چھٹاں پیاں کنجری دے کپڑیاں تے جڑا کنجری دا یار سی نا انہیں غصے وچ آ کے تے اس خادم نو ماریا. تھوڑی دور گیا تے ٹھڈا لگا تے متھے پرنے منہ پرنے ڈگا متھا پاٹ گیا تے واپس آ کے آندا ہے اے بابا جی اے کام تساں کیتا ہے اے کام ویکھ کو بول دے نہیں نا میں بیمار ہو کے پیا بولنا تسی تندرست نہیں بول دے. آندہ ہے بابا جی اے کام او یار تو میرے اللہ دیتا ہے تسی تو پھر یہ بھی آکھو گے کیا جڑے مگرو لتھے نے یہ بھی میں لائے نا اے میں نہیں لائے میرے اے بھی بیلی لگتا ہے یاد کرتا ہے یزدانی صاحب نے اللہ دا پیار قبول فرمائے. میں اداریاں والیاں نو کہاں گا ہن مینوں کلے نو نہ پھڑیا جے نہ سارے نو نال پھڑیا جے او نا او آن کے آندا ہے بابا جی کام یار ایک باری پھر بولو ایک کام او بابا جی آندے نے ایک کام اسی کر دے او زدے پہ گیا جی تساں ہی کیتا ہے تے بابا جی انہوں آندے نے اے جڑی بازاری عورت جان دئی سی نا اے دے کپڑیاں تے چھٹاں پیاں تے تو اے دے تو چڑ کے منو ماریا
ਜਦੋਂ ਤੂੰ ਇਹਦੇ ਤੋਂ ਚਿੜ ਕੇ ਮੈਨੂੰ ਮਾਰਿਆ ਤੇ ਮੇਰੇ ਤੋਂ ਚਿੜ ਕੇ ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਤੈਨੂੰ ਮਾਰਿਆ। ਉਹ ਸਾਨੂੰ ਬੰਦ ਕਰਨ ਵਾਲਿਓ, ਅਸੀਂ ਜਿੰਨੀ ਦੇਰ ਜ਼ਿੰਦਾ ਰਹਿਣਾ ਅਸਾਂ ਕੁਰਾਨ ਸੁਣਾਉਂਦੇ ਆ ਤੇ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਸੁਣਾਉਂਦੇ ਆ। ਅਲਾਮਾ ਸ਼ਹੀਦ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ने एक गल कही लाहौर दे अंदर, अज उस कायद दा रूहानी फरजंद भी ये गल कहन लगा कि क़यामत दा दिन होएगा, अल्लाह पूछणगे की लेके आए हो। असी नजरां झुका के ते सिर नूं उठा के आखांगे अल्लाह इंसान होने दे नाते नाल गुनाह बड़े ने, पर अल्लाह तेरी किबरियाई दी कसम है सारी जिंदगी तेरी तौहीद वास्ते मारा खादियां, अल्लाह तेरी तौहीद वास्ते गालियां खादियां, जेलां वेखियां, पर अल्लाह तेरी किबरियाई दी कसम है तेरे नाल असां शिरक नहीं कीता। ते नाल कवांगे आका तेरी हदीस वास्ते गालियां खादियां, मुकदमे जेला बर्दाश्त कीतियां, लेकिन आका तेरी हदीस ते सुन्नत दे मुकाबले ते कदी बिदत दा सोचिया नहीं सी। अगे फरमांदे ने कि मैनू यकीन है कि अल्लाह साडियां ये दोवें ही गल्लां वेख के साडी जिंदगी दे बाकी गुनाह मुआफ करके नबी दे हत्थां चो हौजे कौसर अता कर देंगे ते अपनी जन्नत दा दाखला अता कर देंगे। क्या बात, क्या बात। हजरत दोस्तों, बुजुर्गों, बच्चियों, जवानों, ए जड़ी मैं आयत पढ़ी है ना, ये ते आयत पढ़दे आखिरी तकरीर विच मेरा यजदानी शहीद रब कोल चला गया ते शहादत तो 3 दिन पहले चन्योट विच भी आयत दी ललकार पाई। अगर तुसी आखो ते सुना दिया। अल्लाह फरमांदे ने वा इज अखज़ल्लाहु मीसाकन नबिय्यीन लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमतिन सुम्मा जाअकुम रसूल मुसद्दिकुल लिमा माकुम लतुअमिनुन्न बिही व लतंसुरुन्ना काल अकररतुम वाखज़तुम अला ज़ालिकुम इसरी कालू अकररना काल फशहदू वाना मअकुम मिनश्शाहिदीन फमन तवल्ला बाद ज़ालिका फ़उलाइका हुमुल फ़ासिकून। अल्लाह में अरवाचे 1,24,000 नबियां नू इकट्ठिया करके फरमांदे ने मेरे आदम, मेरे नू, मेरे खलीलुल्लाह, कलीमुल्लाह, ज़बीहुल्लाह, रूहुल्लाह, ए ज़करिया, यहया, शुएब, इदरीस, हूद, साले, मैं दुनिया ते तुआनू भेज देवां, नबूवतां दे दियां, किताबां दे दियां। सुम्मा जाअकुम रसूल, फिर मेरा आखिरी नबी आ जाए ते तुसा की करना? लमुसद्दिकुल लिमा माकुम, तुहाडे सारियां दी तस्दीक कर देवे। लतुअमिनुन्न बिही व लतंसुरुन्ना, अपनियां नबूवतां बंद करके, अपनियां किताबां बंद करके, अपनियां शरीयतां खत्म करके और तुसा सारियां ने उस नबी ते ईमान ले आना, ओदी खत्मे नबूवत नूं मान लेना। अल्लाह फरमांदे ने काल अकररतुम वाखज़तुम अला ज़ालिकुम इसरी कालू अकररना
قال فاشهدوا وانا معكم من الشاہدین. او نبیو میرے نہ وعدہ کر دیو. نبی آندے نے اللہ وعدہ کرنے تے اللہ کی فرماندے نے تسی بھی گواہ ہو جاؤ میں بھی گواہاں وچاں. تے لوگو ہن اگلی گل سن لو ذرا. ہر ملک دی ایک پارلیمنٹ ہوندی ہے. جیڑا بندہ اپنی پارلیمنٹ دا بل پیش کیتا نہ مننے او دی رکنیت ختم ہو جاندی ہے, او دی ممبرشپ ختم ہو جاندی ہے, او دی رکنیت خارج ہو جاندی ہے. اللہ بھی ایک فیصلہ کر دینے آج جی نس جاری کر دینے نبیوں تساں سارے انہوں آخری نبی مننا ہے, آخری رسول مننا ہے, او دا کلمہ پڑھنا ہے, او دے تے ایمان لے آنا ہے. فَمَن تَوَلَّا بَعْدَ ذَلِكَ. حضرت عثمان صاحب اللہ کہہ رہے نے جیڑا تواڈے وچوں اس گل تو پھر گیا, جیڑا اس گل تو پھر گیا سن لو میں او دی نبوت ختم کر کے فاسقاں وچ نہ لکھاں گا. اہل حدیث دا اعلان ہے جے نبی انکار کرے تے نبی نہیں رہ سکتا. اوے اج جڑا ختم نبوت دا انکار کرے گج کے بولو مسلمان رہ سکدا؟ پھر بولو مسلمان رہ سکدا؟ او دا ایمان نال تعلق ہو سکدا؟ حضرات اگلی گل سنو ذرا. مینوں پابند کیتا گیا ہے کہ تو اختلافی گل نہیں کرنی تے میں گل کرنی ہے ہن قانون دی. جیڑا اپنے ملک دے قانون دی خلاف ورزی کرے انہوں آندے نے غدار ہے. بولو یار پھڑنا تے مینوں ہوندا تسی پتہ نہیں کیوں نہیں بولدے. جیڑا قانون دی خلاف ورزی کرے او غدار ہے. تے جڑا قانون رب نے قرآن وچ اتاریا او دی خلاف ورزی کرے او بے ایمان ہے. جڑا ایماندار ہے ختم نبوت دا منن والا ہے او گج کے بولے. جڑا قرآن دی خلاف ورزی کرے قرآن دا انکار کرے او پھر بولو او بے ایمان ہے. تے بابا جی سمسام اس آیت دی ترجمانی کر گئے فرماندے نے کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن, کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن. اور جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب لکھ دیتا سی ختم رسالتاں دا. رب لکھ دیتا سی, بولنا جے میرے نال, رب لکھ دیتا سی ختم رسالتاں دا. مٹی آدم دی اودو اجے گوئی ہوئی سی تے آیا سارے جہان دا چن بن کے وچ بائبل جدی پیش گوئی ہوئی سی تے سمسام اس زمین نو پاگ لگے. جے میں دوسرے یاراں وچ ہوندا تاجدار ختم نبوت زندہ باد, دو باری کہو زندہ باد زندہ باد. تاجدار ختم نبوت زندہ باد. بھابی وہ پانی بھی نہیں پین دے. نعرہ تکبیر, تاجدار ختم نبوت, مسلک اہل حدیث.
دوبارہ پھر سناواں یار نالے خدمت بھی کرو اللہ دے بندے نالے سبحان اللہ پڑھو ماشاءاللہ ویسے ہی ساڈی جماعت دا سرمایہ نے نعرہ تکبیر آیا سارے جہان دا چن بن کے او وچ بائبل جدی پیش گوئی ہوئی سی تے سمسام اس زمین نو پاگ لگے او جیڑی کئی مدتاں دی موئی ہوئی سی او ختم نبوت دا سبق سانو پڑھایا تے ساڈے رب نے اسی ساری دنیا دی گل ٹھکرا سکنے رب دی موڑ سکدے جیڑا نہیں موڑ سکتا گج کے بولے موڑ سکدے نبی دی گل موڑ سکدے آقا نے فرمایا آنا خاتم النبیین لا نبی آبادی آقا فرماندے نے میں خاتم النبیین میرے بعد کوئی نبی آنا ہن مرضی آندے نے تہاڈا نبی تے فوت ہو گیا تے تسی او دی نبوت کیوں ماندے ہو حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ نے چنیوٹ جویں کیمرے والا انہیں فاصلے تے میں اتھے بیٹھا سا انج 10 دا نوٹ کٹ کے آکھیا لوکو اس نوٹ دے اتے ایک بابا بیٹھا ہے اس بابے نو فوت ہویا تقریباً کم از کم 75-78 سال ہو چلے نے ادو 40 سال ہوئے سن تے حضرات گل سن لو اے جب تک پاکستان رہنا ہے اے بابا زندہ ہے کہ فوت ہو گیا بولو بابا فوت ہو اے بابا زندہ ہے کہ فوت ہو گیا اس بابے دا نام دا سکہ آج تک چلتا ہے جب تک پاکستان دے در و دیوار رہن گے بابے دے نام دا سکہ چلے گا اور سونی یزدانی ڈنکے دی چوڑ ڈنگ ہے جب تک نبوت نہیں ہے قیامت نہیں آ جاندی اس وقت تک کاملہ دے لال دی ختم نبوت دا سکہ چلے گا گرج کے بولو سکہ اور جڑا تو اڈے چو زندہ ہے گرج کے بولے نبوت دا سکہ تے جڑا ختم نبوت دا سکہ نہ منے گا وہ مسلمان ماشاءاللہ ماشاءاللہ ایدک اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت مسلک کے حق مسلک کے علی حدیث شاہزادہ حافظ عبدالرف یزدانی ہن میں ایت پڑھنی ہے تو تسا سبحان اللہ کہہ کے میرا سینہ ٹھارنا ہے اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا مولانا ایدہ ترجمہ کی کر دینے آندے نے شہادت دی انگلی میرے پیر وانگوں کھڑی کر کے والآسما تیر وانگوں کمر کر کے ٹکرے دکھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا او ختم نبوت دا او سن وہابی کلو یزدانی دے روحانی بیٹے کلو سن او ختم نبوت دا سالار آیا ہن مل کے بولنا جے او ختم نبوت دا سالار تو اڈی آواز ٹیپ ریکارڈ سے ریکارڈ ہو جائے تے فرشتے لکھ کے لے جان او ختم نبوت دا
सालार आया नबूवत दे बूवे नू है मार आया नबूवत दे बूवे नू है मार आया नवा हुन नबी जगते आ कोई नहीं सकदा मुहम्मद दे रुतबे नू पा कोई नहीं सकदा जहाना दी रहमत कहा कोई नहीं सकदा ओ फिरन पीर जगते ओ फिरन पीर जगते जिवें बरसाती डडियां ओ दावे हजारां ते पग्गां ने वड्डियां पर रोड़ां नू कलमा पढ़ा कोई नहीं सकदा मुहम्मद दे रुतबे नू पा कोई नहीं सकदा मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम मक्के विच मौजूद ने मेरे आका बाजार चो गुजर रहे ने ते अबू जहल ए सामने आ रहा है ते आके आंदा ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जे तू रब दा नबी है वाकई सच्चा नबी है ते दस मेरी मुट्ठी विच की है मेरी मुट्ठी विच एक बारी फिर बोलो की आंदा मेरी मुट्ठी विच हजरत अबू जहल दा अकीदा सी कि नबी इल्मे गैब जानदा है ओ आंदा सी नबी हुंदा ही होवे जिन्नू लुकी छुपी चीज दा पता होवे ते मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने अमर बिन हशाम ओदा नाम सी अमर बिन हशाम मैनू ए दस मैं बोल के दसा तेरी मुट्ठी विच की है या जेड़ी चीज तेरी मुट्ठी विच ओ बोल के दसे माशाअल्लाह माशाअल्लाह ते जेड़े रोड़ सन मुट्ठी विच कैंकर सन ओ बोल के आंदे ने वन शहादु अल्लाह इलाहा वेखो पत्थर पढ़ते ने तुसी 2.5-3 मन दे हो के नहीं पे पढ़ते वनशहादु अल्लाह इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका ला वअशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु मौला की फरमांदे ने ओ मेरा पीर सज्जे मेरा नबी सज्जे इंज नबियां सारियां दे विच चन्न जिवें फबदा ए तारियां दे विच जेड़ा इस नबी नू मनदा है ओ जरा बोल के बोले ना मेरा नबी सज्जे इंज नबियां सारियां दे विच मैं एक एक नू वेखना जरा नहीं बोलदा मैं ना फिर अल्लाह करे ओदा मोबाइल भी गुम हो जाए तो फिर ओदी जुत्ती भी चुकी जाए ओ मेरा नबी फबे इंज नबियां सारियां दे विच चन्न जिवें फबदा ए अद्धा तुसी बोलना अद्धा मैं बोलना वेखना जोर बहुता किदा आवाज बहुती किदी है और मेरा नबी फबे इंज नबियां सारियां दे विच चन्न जिवें फबदा ए तारियां दे विच और मेरा नबी फबे इंज नबियां सारियां दे विच चन्न जिवें फबदा ए तारियां दे विच अबू जाल आखे दस मेरी मुट्ठी विच की रोड़ा दित्तियां गवाइयां लोकां सारियां दे विच वन शहादु अल्लाह इलाहा इल्लल्लाह अगली गल सुन लो मेरे आका मक्के दे अंदर मौजूद ने एक बद्दू आया बद्दू आंदे ने पेंडू नू ए बाहर दे इलाके विचों आया इन्हें अपने बाजू उत्ते कपड़ा वलेटिया ते आके मेरे आका नू आंदा ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तू आना कि मैं रब दा नबी हां
اے جڑی گو علم پھڑ کے لے آندی اگر اے تیری گواہی دیوے تے میں تاں تیرا کلمہ پڑھاں گا. سیرت نگاراں نے لکھیا ہے میرے آقا فرماندے نے بھائی اے اگر گواہی دے دے تے تو کلمہ پڑھ لیں گا؟ آندا جی ہاں. میرے آقا فرماندے نے انو گو نو نا اے بازو نالو لا کے زمین تے چھڑ دے. جدوں نے گو زمین تے چھڑی نا تے میرے آقا فرماندے نے فقال یا زمبو من آنا، اے گو بول کے دس میں کونا. تے گو بول کے آندی ہے انت رسول رب العالمین انت خاتم النبیین. گو بول کے آندی ہے تسی رب دے نبی ہو تے خاتم النبیین ہو. او گو بول کے آندی ہے کہ تسی خاتم النبیین ہو اور رب دیو بندیو نبی دیو امتیو. تسی بھی بول کے آکھو کہ آقا خاتم النبیین نے. او جنوں آپ خاتم النبیین پڑھنا نہ آوے ماشاءاللہ ماشاءاللہ. حضرت گل سن لو. نعرہ تکبیر. پانی پیو پانی پیو. نعرہ تکبیر. بھیا ہاتھ چوکے تاجدار ختم نبوت. اوے مجمع دی بہار آ جائے تاجدار ختم نبوت. ماشاءاللہ حافظ صاحب دی یار خدمت بھی کرو نال ماشاءاللہ قرآن سنو. سبحان اللہ سبحان اللہ. لوگو میں تانوں ایک گل اج یاد کرا کے جانی ہے. او جیڑا بندہ خاتم النبیین پڑھ سکدا بولو جیڑا خاتم النبیین لفظ نہیں پڑھ سکدا او مسلمان ہو سکدا. مینوں کئی دوست پوچھ دے نے حافظ صاحب 3 سال دے بعد کتے ڈرتے نہیں گئے؟ یزدانی شہید رحمت اللہ علیہ ایک گل آندے ہوندے سن اور لوگو جدے دل وچ رب دا ڈر آئے باقیاں دے ڈر نکل جاندے نے. اگر میرے بھائی تسی یہ چاندی ہو کہ میں دوبارہ اللہ دا قرآن سناواں تے جنوں رب دی رحمت یقین ہے وہ ایک واری دلوں دعا کر دے ہاں کہ اللہ منوں دوبارہ صحت دے دے میں پہلے نالوں بڑھ کے سناواں گا انشاءاللہ. کوئی ایک غلط فہمی دل چے نہ رکھے کہ یزدانی ڈر گیا ہے. او پہلے ڈر بھی انشاءاللہ مک گئے نے. حافظ عبداللہ صاحب نے پڑھنا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. تے میرے شیخ القرآن نے کی پڑھنا الذین یتبعون الرسول النبی الامی الذی تو اڈے وچو جڑا زندہ ہے نا وہ زندہ باد دا نعرہ مار لے ذرا مارو حضرت نعرہ. الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل یامرہم جنہوں قرآن دی سمجھ ہوندی ہو سبحان اللہ کے یامرہم بالمعروف وینہاہم عن المنکر وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي
کانت علیہم فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک هم المفلحون۔ تے دا ترجمہ سناواں، او میرا نبی امام، اور سن بھابیاں کولو ایویں آنا ہے نبی نو نہیں ماندے، او میرا نبی امام جدا عقیدہ بولے او میرا نبی امام، بھابیو آواز نہیں آئی جے، او میرا نبی امام، او پانی پیا اس ٹائم میرے دشمنانو، اس ٹائم پانی پیا میرے دشمنانو، او میرا نبی امام۔ آواز آئی نا، آواز گونگا ہے تے کوئی اعتراض نہیں، جڑا زبان والا ہے وہ نہ بولے تے وہ تے شکوہ ہے۔ او میرا نبی امام، امام آندہ میں ورے درود سلام آندہ، او کی مل جے میں جے غلام آندہ، سر سجدہ شفقت سے رائے، او میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ تے کو پھیرائے، اے تو نظر بچا کے او ٹوٹ جلیے، ساڈا آگے سفر لمیڑا ہے۔ تے شیخ القرآن نے ایک گل ہور کرنی، اور تسی آپ پہی فیصلہ او کر لینا، مینوں اپنا مسلک بیان کرن دا حق ہے کہ نہیں؟ تسی آندے ہو کسے دے خلاف نہیں بولنا، تے اے دے نالے گالے کہ میں اپنا مسلک چھڑ سکدا بیان کر سکنا کہ نہیں؟ قرآن میرا مسلک ہے، حدیث میرا مسلک ہے۔ اگے حضرت گل کہہ رہے سن کہ پرچے میرے تے کنے ہوئے نے 150 تو اتے، قتل دے مقدمے میں بھگتے نے مسلک واسطے جماعت واسطے۔ حضرت ایک گل قیامت نو تساں گواہی دینی ہے، لوگوں تساں بھی مسلک دے نا تے جماعت دے نا تے اج تک ایک مرنے دا مکان بھی نہیں بنایا، اپنا گھر نہیں بنایا، اور 3 سالاں دے وچ 36 لاکھ دا مقروض ہویا۔ اللہ کل قیامت نو تو پوچھے گا، تو آج بھی گواہ ہے تے کل قیامت نو بھی تو گواہ۔ اور لوگو میرے جیا جگرہ تے لے آؤ ذرا، اور میرے جے مقدمے برداشت کر کے تو وکھاؤ، میرے طرح مسلک دی وکالت کر کے وکھاؤ، میں تو اڈیاں جتیاں اپنے سر دا تاج بناواں گا۔ اگر جے تسی مسلک دی وکالت، مسلک دی چوکی داری نہیں کرو گے تے یزدانی تو آڈے نال بھی وفاداری نہیں کرے گا۔ حضرت اگر اجازت ہوئے تے پنجابی چے ایک گل کرا، اور جتھے لائیے اوتھے دلوں لائیے، جتھے لائیے اوتھوں بولو، جتھے لائیے اوتھوں دلوں لائیے۔ کدی وقت گزاری نہیں کیتی، اور سانو تے مطلب نال بھی مطلب نہیں۔ میری گل تے غور کرو ذرا، سانو مطلب نال بھی مطلب نہیں، اسی کدی مطلب دی یاری نہیں کیتی، او تگڑیاں نو للکار دے رہے ہیں، کدی ماڑے نال بھی ماری نہیں کیتی۔ جدو دے مسلک دے چوکی دار بنے ہیں، پھر اودو تو لے کے مسلک نال غداری نہیں کیتی۔ انشاءاللہ جب تک زندہ رہاں گا مسلک دا چوکی دار رہاں گا، انشاءاللہ مسلک دا وفادار رہاں گا۔ اللہ جدن غداری دی گل آئے دل وچ اودن موت نعرہ تکبیر، حافظ عبد الروح یزانی صاحب، مسلک اہل حدیث۔ اے میرے وڈے پائی نے میاں محمد کرامت تے موڑ کھنڈے والیو، توانو اپنے نال تواڈے نال جڑا مینوں پیار ہے نا، وہ توانو نہیں پتا۔
میری الحمدللہ 2 بیٹیاں دی شادی تواڈے موڑ کھنڈے ہوئی ایس پنڈ دے نال انہاں لوکاں نال مینوں پیار اس وجہ تو زیادہ ہے کہ میریاں 2 بیٹیاں تواڈے اس شہر وچ نے الحمدللہ تے گل سنو ذرا او موڑ کھنڈے والیو تانوں میرے کولوں مہینہ پہلا وعدے نہیں لینے پین گے جدو آواز مارو گے مسلک دی چوکیداری واسطے رب دی توحید واسطے نبی دی حدیث واسطے یزدانی بغیر کسی نے مطالبے دے آ کے رب دی توحید دی للکار پائے گا انشاءاللہ تے ایک میرے واسطے دعا کر دیو گے ویکھو 41 سال ہو گئے نے مینوں میدان خطاب بچے الحمدللہ 48 سال میری عمر ہے تے 41 سال ہو گئے نے مینوں اس میدان چ تے میں فالج دا مریض بھی ہو گیا ایک ذرا درد دل نہ دعا کر دیو اللہ مینوں ان کو گڈی دے دے تے جنی دیر زندگی ہے میں روز پجا کے او دی توحید دا اعلان کرا او دے نبی دی رسالت دا اعلان کرا تسی چاہندے ہو کرا انشاءاللہ رب دی توحید دا اعلان بولو ہوئے گا رب دی توحید دا اعلان تے نبی دی حدیث تے سنت دا اعلان تے اسی انشاءاللہ شرک دے سینے تے چڑھ کے رہنا کیونکہ 1.5 لاکھ صحابہ دا عقیدہ ایسی کہ اللہ روئے زمین دے اتے شرک باقی نہ روے تیری توحید دا اعلان ہوئے تے سارے صحابہ دا عقیدہ ایسی کہ کائنات دی اندر نبی دی سنت تے حدیث دا پھریرا لہرا جائے اور لوگو جیڑا مشن نبیان دا سی وہی مشن آج یزدانی دا انشاءاللہ جیڑا مشن نبی دے صحابیاں دا سی وہ مشن آج دے وہابیاں دا ہے کہ اللہ بدعت بھی مک جائے تے دنیا تو شرک بھی مک جائے اور تسی آپ ہی فیصلہ کر لینا اے بھی ادا پڑھنا ادا اور تسی آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا آمان دی او جتے نیویں پا لئی اور نبیاں نے کیڑی رہ گئی گل امامان دی اور جتے نبیاں جتے نیویں پا لئی اچھی بولو جتے نیویں پا لئی آواز نہیں آئی اللہ جڑا نہ بولے انہوں گونگا کر پھر اور جتے نیویں پا لئی اور وابیو بولو تے صحیح او منہ کھولو تے صحیح اور جتے نیویں پا لئی نبیاں نے کیڑی رہ گئی گل امامان دی آمن حدیث او یزدانی دا اعلان آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلامان دی او جنوں ملی حضوری آقا دی انہوں نہیں لوڑ غلامان دی کافہ جی جدو میرے 302 دا جھوٹا پرچا ہویا نا اللہ تیری کبریائی دی قسم ہے میں تھانے ویچنا حوالہ آچے پتہ کیڑی آیتہ پڑھنیاں یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الاللہ باذنہ وسراجا منیرا حافظ جی میرا رب گواہ منو پولیس والے آکھنا حافظ جی ذرا اچھی پڑھ کے سناؤ تے میں پھر پڑھنا ہوں تسی بھی پڑھنا ہے یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الاللہ باذنہ وسراجا منیرا تے یزدانی شہید نے دا ترجمہ کرنا جہانوں کی رحمت ہے تیری نذیری
جہانوں کی نعمت ہے تیری بشیری، جہانوں کی نعمت ہے تیری بشیری، جہانوں کی رحمت ہے تیری نذیری، جہاں پاک ہو ظلمتوں سے سراپا، تو بدر الدجائی سراجم منیری۔ آواز ہوندی اللہ فرماندے نے ہو الذی ارسل رسولہ، اے میرا قائد چنیور سے پڑھ کے گیا، ہو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ آواز ہوندی ہے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ فَمَن تَوَلَّىٰ بَعْدَ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْفَاسِقُونَ۔ یا رب کر منظور دعائیں، آمین دی آواز آئے، یا رب کر منظور دعائیں، تے میلا حبیب پیارا شان جمال وخاوے سونا، او سونیا شانہ والا، حشر دہاڑے کوکن لوکی آکھن پانی پانی، کوثر نال رجاوے سونا، او سونیا شانہ والا۔ یزدانی دا پیغام سن لو، حوض کوثر انہوں ملنا جنہیں رب نال شرک نہیں کرنا، جنہیں توحید تے پکیا رہنا ہے، نبی دی سنت حدیث تے پکیا رہنا ہے۔ یا رب کر منظور دعائیں، تے تو فضلاں دا سائیں، باغ محمدی اندر رکھی اے دے نال اٹھائیں۔ یار زندہ صحبت باقی، میں ان الفاظ تے اتفاق کرنا ختم کرنا، اللہ منو تو انو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے۔ اے میرے بھائی عبداللہ کلیم صاحب، اے ماشاءاللہ اے سن 90 تو لے کے میرے دوست نے، میں 90 دی دہائی وچ پتوں کے خطیب سا، بھائی عبداللہ کلیم صاحب ماشاءاللہ اتھے میرے مگر جمعہ پڑھ دے سن، منو چھوٹا ویر سمجھ کے تے میرے جمعے بھی ریکارڈ کر دے سن، جلسے بھی ریکارڈ کر دے سن۔ آج دے پروگرام دی آڈیو ویڈیو تو انو جڑی ہے اور بھائی عبداللہ صاحب کو مل جائے گی، انہ دی خدمات حاصل کرے آجے۔ اللہ منو تو انو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے۔ آمین وابیاں والی یزدانی شہید فرمایا کرتے ہیں نا، آمین وابیاں والی ہوئے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہ کریم اپنی توحید دی سمجھ عطا فرما، مولا کریم اپنے پیغمبر علیہ السلام دا پکا سچا تابعدار بنا، مولا کریم دکھیاں دے دکھ دور فرما، اللہ بیماراں نو صحت عطا فرما، اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرما، اللہ مصیبت زدہ دیاں مصیبتاں دور فرما۔ میرے اللہ میرے سمیت جننے بھی بیمار نے اللہ سارے بیماراں نو صحت تندرستی عطا فرما۔
اللہ جڑے نہ حق جیلاں چ پھسے نے انہاں نو رہائی نصیب فرما مولا کریم اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں بتا تیری کامل نظر کس لیے ہے سن ساڈی فریاد سن عرشاں والے آمین دی آواز آئے سن ساڈی فریاد سن عرشاں والے ستی ہوئی قسمت جگا عرشاں والے یتیماں دی فریاد دکھیاں دے دکھڑے سنے کیڑا تیرے سوا عرشاں والے اللہ اپنی توحید دا علم بردار بنا اللہ اپنے نبی دی حدیث دا علم بردار بنا نبی دی سنت دا پیروکار بنا اے میرے اللہ میرے مسلک دا غلبہ تے چرچا فرما اے میرے اللہ رہندی دنیا تک میرے مسلک دا غلبہ تے چرچا فرما اللہ اس ملک دے اندر اللہ جڑے ختم نبوت دے منکر نے اللہ جو انہاں واسطے ہدایت نہیں تے اللہ پھر انہاں دا نام و نشان مٹا اللہ پہلا دعا اے ہدایت عطا فرما اللہ جے ہدایت نہیں تے انہاں دا ستیہ ناز فرما اللہ انہاں نو دنیا تو آپ ہی اٹھا اے میرے اللہ جڑے تیرے قرآن سنان والے آنو اللہ تیرے نبی دی حدیث سنان والے آنو اللہ قید و بند کر دینے اللہ صحبتاں وچ رکھ دینے میرے اللہ تو آپ ہی انہاں دی پہچان فرما اللہ تو آپ ہی انہاں نال اپنی مرضی دا معاملہ فرما اے میرے اللہ ملک پاکستان واسطے جیڑا بہتر ہے اللہ اس بندے دی مدد فرما اللہ جڑا ملک دا دشمن ہے اللہ تیرے نبی دی ختم نبوت دا دشمن ہے اللہ جڑا تیری توحید دا دشمن ہے اللہ تو آپ ہی او دے نال معاملہ فرما اللہ جڑے فوت ہو گئے نے اللہ انہاں دی مغفرت فرما اللہ اپنے نبی دے حوض کوثر تو پانی نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین